آخ دو چشتی غلط ہے، آخ دو پولے جمون ڈول دی پولے جمون آخ چشتی تے غلط ہے، کتوں نکل آئے نے جی نویں نکل آئے نے، یہ کون لوگ نے؟ یہ تیاں دے نے بس تیاں کار رکھو، بس تیاں کار رکھو، وہ تیاں کار رکھو۔ واہ، جیڑا تیری عزت بچان دی گل کرے تیرا دشمن ہے نا؟ جی جی ہاں جی ہاں ہاں، جیڑا آکھے ہوئے مسلمان دی عزت بڑی قیمتی، ارشف مومن دی عزت دا مول نہیں پورا ہوندا، او اج کی ہے؟ غلط لوگ نے، غلط لوگ نے۔ جیڑا آکھے بیٹی تہاڈی آوے دفتر وچ، کالج وچ، یونیورسٹی وچ، دوڑ لائے، ریس لائے، بساں وچ سیما دے، دفتر جاوے، پولیو دے قطرے پیاوے، تھان تھان تے ہر کسے دا بوا کھڑکاوے، کبڈی دی ٹیم وچ آوے، پہلوانی کرے، گیند بلے چھکے مارے، سب کب کرے، ٹھیک ہے ترقی والا ہے۔ ویکھی کیڑی ترقی کر گئی؟ فلانے چودھری دی دھی گئی سی گیند بلے دی ٹیم وچ، تے ویکھ بابا جدن گئی سی اون دے کوٹھے وے دو سانی، ہن تے بیریا ٹاؤن وچ کوٹھی او۔ یار آپا اپنی اوقات کیوں بھول جانے ہاں؟ ہن تک تے ساڈے پیو دادے یہی آندے رہنے کہ تیاں دی کمائی، اج کیوں بھول گئے ہیں بابا اس گل نو؟ ہن کیوں نہیں ہوئی؟